میرے سجنو، بیلیو تے بزرگو، جی ایس سٹوڈیو دی طرفوں سانول رائے دا محبتاں بھریا سلام۔ میرے سجنو، جی ایس سٹوڈیو تہاڈا اپنا چینل اے، جیہڑا تہاڈے واسطے نت نویاں داستاناں پیش کردا رہندا اے۔ تسی ایہناں داستاناں نوں بڑے پیار نال سندے او، تہاڈا بہت بہت شکریہ۔ تے اج جیہڑی داستان پیش کیتی جا رہی اے، ایہہ بڑی فنی داستان اے تے ایہدی فرمائش کردے نیں بہاولپور توں شہزاد ڈرائیور، قصور توں محمد عمر، انڈیا چڑھدے پنجاب توں بٹو لہری، جلالپور بھٹیاں توں محمد تنویر عباس، عارف والا توں مجاہد کھرل اور سیالکوٹ توں حاجی غلام حیدر، پنج تک شورکوٹ توں چوہدری ارشد چٹھہ جٹ، اٹلی توں ببلی بھٹی، کوئٹہ توں طارق سیال تے یو کے توں ملکہ عالیہ، بیگ پور توں ناصر مغل، نکے دولتانے توں مستری جعفر ملاح تے مستری اللہ دتہ، ساجد اعوان، حبیب اعوان، نارکوال 530 توں حمزہ کمبوہ، اعجاز کمبوہ، پیرس توں عامر چیمہ، شیخوپورے توں رانا عمران، حافظ فیصل پینٹ والے، فیضان مغل، چوہدری حسنات مغل۔ میرے سجنو، بیلیو تے دوستو، ہن آؤنے آں اسی اپنی اج دی داستان ولے۔ پرانے دور دے وچ لوک بڑے سدھے سادے ہوندے سی۔ میرے سجنو، کسے بستی وچ تن بھرا رہندے سن۔ ماں پیو اوہناں دا مر گیا تے شادی اوہناں دی کوئی نہیں سی ہوئی۔ کم کار توں ویہلے، بھکھاں دے سردار۔ وڈا بھرا کہن لگا، کوئی کم کار دا آہر کرو، انج تاں بھکھے مر جاواں گے۔ چھوٹے کہن لگے، توں وڈا ایں، توں ای کوئی جگاڑ لا۔ اوہناں کول اک سکی جیہی گھوڑی سی، جیہڑی اوہناں وانگوں بھکھاں دی ماری سی۔ دوجے اکھراں وچ ہڈیاں دی مٹھ سی۔ وڈا بھرا چھوٹیاں نوں کی کہندا اے، صادق بھٹی پیش کردا اے، لالہ جی ریکارڈ کردے نیں تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ وڈا بھائی آکھن لگا، گھوڑی دا کجھ کر لو، وڈھ کے پٹھے چوری کدھروں گھوڑی دا ڈھڈ بھر لو۔ اوہناں سر دبندی بنھی، جا کھیتاں نوں ہوئے، پٹھے چوری وڈھ وڈھ اوہناں گھر نوں سجنو ڈھوئے۔ گھوڑی پٹھے کھاون لگی، ہوش پھڑی جی اوہنے۔ گھوڑی سانبھن لگے سجنو چھوٹے بھائی دونے۔ گھوڑی کھا کھا وکھیاں کڈھیاں، لگی مارن چھالاں۔ پٹھے اوہنوں انج لگے جی جیویں گھیو دیاں نالاں۔ وڈا بھائی آکھن لگا، لبھ لیاؤ باہنا، چوری کر کے واگاں کاٹھی ایہدے اتے پاہنا۔ میرے سجنو، گھوڑی جدوں اوہناں سجا بنا لئی، تنے بھائی لے کے ٹر پئے۔ جدوں دو چار بستیاں دور گئے تے اگوں راہ تن پاسے جاندا سی، مطلب تن پنڈ اوس راہ نوں لگدے سی۔ وڈا بھائی اک نوں کہن لگا، توں سجے جا، تے دوجے نوں آکھن لگا، توں کھبے جا، تے میں گھوڑی لے کے ایتھے بہنا۔ جدوں سجے پاسیوں لوکی گھوڑی کول آ کے کھلون گے، سجے پاسے والا بھائی وی اوہناں وچ آ کے کھلو جاوے گا۔ جدوں کھبے پاسے لوکی آؤن گے تے کھبے پاسے والا اوہناں نال رل جائے گا۔ صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ دونے بھائی سجے کھبے جا لکے وچ کھیتاں۔ وڈا آکھن لگا، میں تے تنے رستے ویکھاں۔ اک پنڈوں جی ویکھیا اوہناں بندہ چرسی آؤندا۔ گھوڑی کاہنوں لے بیٹھا اے، اوہنوں آکھ سناؤندا۔ ایہہ گھوڑی کوئی عام نئیں یارو، ایہہ ہجانی گھوڑی۔ جنی میں تعریف کراں جی، اونی سجنو تھوڑی۔ ایہدے اتے بیت حلالی ویکھن خانہ کعبہ۔ انج تے کدی وی ہو نئیں سکدا، لگے مارن دابا۔ اوہدا بھائی آکھن لگا، پہلوں جی میں ویکھاں، خورے کتبے لکھیا ہووے حج وی میرے لیکھاں۔ چڑھ کے گھوڑی ویکھن لگا، ماشاءاللہ جی کہندا، اج میں گھوڑی نہ جے چڑھیا، وچ بھلیکے رہندا۔ میرے سجنو، جدوں پنڈ والیاں دے نال آیا، بھائی گھوڑی تے چڑھیا کہن لگا، سبحان اللہ، مینوں تے مکہ مدینہ نظر آ گیا۔ اوہنے 2 روپے گھوڑی والے نوں دتے۔ دوجے بندیاں نوں وی شوق ہویا تے اوہناں وچوں اک بندے نے 2 روپے دتے تے گھوڑی تے چڑھ گیا تے اوہنوں چار چفیرے کھیتاں توں علاوہ کوئی شے نظر نہ آئی۔ تے تھلے کھلوتے بندے پچھن لگے، سجنا کیویں؟ اوہنے کہیا، جے میں آکھیا مینوں کجھ نظر نہیں آیا تے ایہناں آکھنا ایہہ حلالی نہیں۔ اوہ وی کہن لگا، سبحان اللہ، مکہ مدینہ کڈا سوہنا اے۔ صادق بھٹی پیش کردا اے تے شاعر نذیر سلطانی لکھدا اے۔ دتے اوہناں 2 روپئیے، لے گھوڑی توں آیا۔ لے کے پیسے دوجا بندہ اوہنے گھوڑی بہایا۔ ویکھ کے مجمع اوتھے بادشاہ آیا نال وزیر۔ کول گھوڑی تے آن کھلوتا مجمعے نوں جی چیر۔ پچھن لگے، ایتھے کاہنوں لوکی اکٹھے ہوئے؟ گھوڑی اتے چڑھیا بندہ ہسے نالے روئے۔ آکھن لگا وڈا بھائی، ایہہ حجانی گھوڑی، ایہدے اتے اوہی چڑھدا حج دی جس نوں لوڑی۔ بادشاہ آکھیا، چڑھ وزیرا، ویکھاں نا تے کعبہ۔ وزیر ڈردا چڑھدا نائیں، بادشاہ ماریا دابا۔ ڈردا گھوڑی تے چڑھ بیٹھا، شے نظر نہ آوے۔ سچ بولے تے بنے حرامی، اوہ کدھر نوں جاوے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، وزیر آکھیا، جی میں تے مکہ مدینہ ویکھ لیا۔ بادشاہ کہن لگا، چلو کعبے تے میتھوں جایا نہیں جاندا، اج موقع اے، ایتھے ای حج کر لواں۔ جدوں بادشاہ گھوڑی تے چڑھیا تے ککھ وی نہ دسیا۔ بادشاہ سوچن لگا، وزیر حلالی نکلیا تے اوہنے ویکھ لیا، لگدا میں حرامی آں۔ پر جے میں ہن آکھاں کجھ نہیں دسیا تے لوکاں آکھنا بادشاہ حرامی اے۔ اوہ وی کہن لگا، میں وی مکہ مدینہ ویکھ لیا۔ بادشاہ گھوڑی توں لہہ آیا تے آکھن لگا، بول وئی گھوڑی والیا، کی لینا ای؟ اوہ کہن لگا، بادشاہ، جے 1 لکھ دے دیویں تے میں ایہہ زمین خرید لواں۔ بادشاہ رکا لکھ دتا تے پٹھے پاسے لکھ دتا لارا لپا۔ آکھیا، میرے وزیر خزانہ کولوں کل رکا لے جائیں تے لکھ روپیہ لے لئیں۔ اوہناں تناں بھراواں نوں تے راتیں نیند نہ آئی۔ سویرے سویرے بادشاہ دے دربار جا اپڑے۔ وزیر نے جدوں بادشاہ دا رکا ویکھیا، جیہدے تے لکھیا سی، ایہناں نوں لکھ روپیہ دے دیویں، تے پچھے لکھیا سی لارا لپا۔ وزیر کی کہندا اے، صادق بھٹی پیش کردا۔ آکھن لگا وزیر اوہناں نوں، تسیں ایتھے بہہ جاؤ، میں خزانے جانا، تسیں پیسے لے کے جاؤ۔ لارا لپا لاون لگے، پلا نہ پھڑاوے۔ تنے بھائی سوچن لگے، ہتھ کیویں ایہہ آوے۔ رولا پاون لگے، جس دم وزیر نے چپ کرایا۔ لارا لپا لکھیا پچھے اوہناں نوں یار وکھایا۔ لارا لپا ناں اے ساڈا، پیسے کیوں نہیں دیندا؟ صبح دے آ کے بیٹھے سارے، کیوں نہیں سانوں ویہندا؟ صبح دے آ کے بیٹھے سارے، کیوں نہیں سانوں ویہندا؟ میرے سجنو، جدوں بادشاہ نے آ کے پچھیا وزیر نوں، میرے رکے دا کی بنیا؟ وزیر کہن لگا، بادشاہ، میں لکھ روپیہ اوہناں نوں دے دتا اے۔ بادشاہ کہن لگا، میں پچھے لکھیا سی لارا لپا۔ وزیر کہن لگا، اوہ کہندے سی ایہہ ساڈے ناں نیں۔ انج اوہناں بھکھیاں دا کم سور گیا۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایتھے مینوں حضرت پیر سید وارث شاہ دا اک شعر یاد آ گیا اے کہ وارث مان نہ کریں وارثاں دا، رب بے وارث کر کے ماردا ای۔ میرے سجنو، ایہہ سی ساڈی اج دی داستان تے امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہووے گی۔ ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں لالا جی، صادق بھٹی باغ موڑ والا تے سانول رائے نوں اجازت دیو۔ اللہ نگہبان، اللہ نگہبان، اللہ نگہبان۔